أرى كل امرئ في النبي مقصرا أرى كل امرئ في النبي مقصرا وإن بلغ المصلي عليه وأكثر سائل سوال کرنے والے جاہل پہلے میرا عقیدہ تو معلوم کر کہ میں محمد رسول اللہ کے بارے میں لڑکے عقیدہ رکھ رہا ہوں اکثر بدنام کرنے والے بے دین ہو دین توجہ اللہ دے پاک باز بزرگاں دے ناں تے دوجیاں کو بدنام کرن والے اکثر بے دین ہوندے جنے سارے علاقے دے مولوی ہیں اراکل لمبدہن فی النبی مکسرا وین بالغ المسنی علیہ و اکثرا میرا عقیدہ اے ہی او پچھن والے کل مدہن فی النبی مخصرا نوری تعریف کرن ناری کرن حجری کرن جدوی کرن روحی کرن موحی کرن جو ہی کرن چھوٹے کرن وڈے کرن اول آخر سارے سارے کرن سارے تعریفاں کر کے نبی اللہ دے محمد دیاں تعریفاں چ کرن ولی وی کرن رسول کرن نوری ناری حجری شجری کرن سارے تعریف کر کے نعت خوانی کر کے تے اللہ دے پیغمبر دیاں وصفاں لکھ کے دفتر دے دفتر تے رجسٹر دے رجسٹر بھر کے دن قیامت دے لایا ہوئے اللہ کریم پوچھے کے کر کے آئے ہو اگو جواب ہر کوئی دے سب محمد دی تعریف کر کے آیا ہے کوئی ایک رجسٹر کٹے کوئی دو کٹے کوئی چار کٹے کوئی پڑھ کٹے اللہ کریم سارے نوے کیا کہ شاباش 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 تعریف تو بڑی کی تیرے پر جی ہے حق کا ہی محمد دی تعریف دا تو زیادہ نہیں کر ارا کل مدہن فی النبی مکسرا وین بالغ المسنی علیہ واکثرا کیوں اس اللہ اسنا بالذی ہو غالو علیہ فما مقدار ما یمدہ الورا اللہ پاک نے آپ قرآن تعریف کیتی محمد دی جیڑا کچھ تعریف مخلوق برداشت کر سکدی آئی وہ کچھ اللہ نے تعریف کیتی جا ورنہ جے مکمل تعریف اللہ کریم کرتا تو مخلوق برداشت ہی نہیں کر سکدی لہذا میں اس بنا تے اپنے دیوان تعریف نہیں کیتی کہ تعریف وہ چنگی ہے جیڑی اللہ پاک نے رسول دی کیتی میں تعریف کروں گا تو خدا دی ریس کروں گا تے اللہ دی ریس کرنا لگ رہا ہے شرک دی ریس ہے میں کہوں گا تعریف چنگی ہے جی قرآن پاک جی اللہ کیتی ہے قرآن جی تعریف نہ کوئی حدیث کر سکتی ہے نہ روایت کر سکتی ہے اللہ رب العزت پاک پیغمبر دی تعریف اللہ کیتی ہے کیوں اللہ دی تعریف دا تقدس محمد بیان کیتا ہے محمد دی تعریف دی تقدس اللہ نے جیوے اللہ دے رسول نے بے مثال تعریف کیتی ہے اللہ دی یہ اللہ نے اپنے رسول دی بے مثال تعریف کمائی دے سر دے اوپر ہو دے کمالات ہم دیکھ رہے ہیں کہ محمد پاک نے اصل کمائی کیتی کہ اتنا شان جو ملے ہیں اتنا تقدس بلند ہوئے ہیں اللہ دے پاک رسول دا یہ اللہ نے کس وجہ سے کیتا ہے کمال ہے کہ 45 خاندان 45 خیل تے آل تے لڑی تے وڑی پہلے گزر چکی ہے مارے تے سیرج کئی بنا 45 خاندان پہلے گزرے اللہ دے پاک رسول دے آمر دا کہلو خیال ہی ہوگی یا اپنی امی جان دے پیٹ جو باہر آیا محمد پاک اگر 45 پیڑھی جو کہیں ایک پیڑھی دے پتہ کہیں کوئی نہیں سارا اندھیرا ساری ظلمت سارا
معاملہ بالکل مخلوط آئی. یا محمد دا چہرہ ان دنیا دے دی گئی ہے تو انہوں یقین ہو گیا کہ 45 پیڑھی محمد دی ساری پاک. ہو جا بچہ جس خاندان چ پیدا ہوئے اس خاندان چ وڈکیاں دے وچ انہاں دی سلبا دے وچ پلیتی نہیں آ سکدی. محمد دے آون نال بغیر بیان کرن دے 45 پیڑھیاں تے خاندان پاک صاف تے ستھرے ہو گئے. اللہ کریم فرماتا ہے اس میلاد تے محمد نو شان سے واسطے نصیب ہو رہا کہ 14 طبق دی کائنات شرک دی دل دل چ دنیا پھسی پئی ہے. انسان پھٹ ٹوٹ کے حیوان بن چکے ہیں. انہاں حیواناں نوں آ کے محمد نے توحید دے ذریعے انسان بنایا ہے تے میں بھی انہاں دی پھلیاں ہویاں پیڑیاں دوبارہ یاد کرا دیتی ہے محمد دے ہوں. سارا اتنا مقام کے بھی کم ابن قد اللہ ابن اللہ شرفا کم ابن قد اللہ ابن اللہ شرفا کما اللہ برسول اللہ ادنان ادنان توڑی 45 بڑی پیڑی محمد کریم دی کہن پتا کوئی نہیں کہ کیا مقام ہونا ہے کہ کی ہو جائے لوگ یا محمد رسول اللہ دے بات ہی ہے پتراں نو بھاگ لگوائیندے پیواں دے آون نال بعد پتروں نے جڑے پیواں دی کیتی کرتی نہیں موڑ دیندے بعد سبوت ہوندے بعد کبوت ہوندے تے بعد پوت ہوندے. اے دنیا جو وکھرا پوترا تے جم ہائی جمن آئی محمد رسول اللہ کہ کما بن قد اللہ ذن اللہ شرفا کما اللہ برسول اللہ ادنان. یا انہیں بچہ آیا ہے تے سارے جتنے آبا اجداد دنیا مخالف ہے تاں ہی رنگ لگ گیا ہے. ہر کوئی آدھا پیا ایہو جیا بچہ جے انہیں گھر چاہے ہو دیا 100 پیڑیاں بھی پاک. یہ سارا تقدس کیوں نصیب ہو رہا اس واسطے وَمَنْ يَكُنْ بِرَسُولِ اللَّهِ نِسْبَتُهُ وَمَنْ يَكُنْ بِرَسُولِ اللَّهِ نِسْبَتُهُ تَحْفَظُهُ الْأُسُودُ وَتَحْدِيهِ صُوبَانُهُ. اللہ دے پاک پیغمبر دے نال جڑے بندے نوں وی نسبت ہو گئی تھوڑی زیادہ کام دا تو وے چوڑا چمارا موچیا گنانا پگلیا چھوٹا یا بڑا جنوں نسبت وی ہو گئی محمد رسول اللہ دے نال. وَمَيَّكُمْ بِرَسُولِ اللَّهِ نِسْبَتُهُ تَحْفَظُهُ الْأُسُودُ وَتَحْدِيهِ صُوبَانُهُ. کام دا حکیم تے حبشیا رات پی گئی جنگل دے اندر جنگل دے وحشی چیتے تے شیر بہر نکل گئے. ساری رات گزر گئی باہروں پارا بیٹھے دن جی چوکی دار بیٹھے کیوں جی ویل جنگل چلے لگا کے کیا ہے حشرات گل گل پرائی سن گنو نانو من خدا میں محمد اسا محمد دے غلام آئے لا نخشا الا اللہ. اللہ دی قسم ہے اسا اللہ تو بغیر کدے کہے کو نہ ڈرے کوئی نہیں جیڑا کچھ کرنا نے کر کے اسا تو محمد دے غلام آئے. یہ گل کی دی پتا لگا جس کو سویرے اٹھی دن جہے پاسے پیر جا کے رکھے لگ دن شیر کو کنڈ چ بچھینا ہے. آج دہائے تو انہوں نے لگ لگے نال اپنوں نے پیر چھتینا ہے حتیٰ کہ کھلے ہوئے صحابہ کرام کو اپنیا کنڈا تے جا کے مدینے دے راہ تے چھوڑ کے واپس آگا. وَمَنْ يَكُنْ بِرَسُولِ اللَّهِ نِسْبَتُهُ تَحْفَظُهُ الْأُسُودُ وَتَحْدِيهِ صُوبَانُهُ. اتنا تقدس اللہ کریم نے دیتا ہے کیوں دیتا ہے محمد رسول اللہ نو. اللہ کریم دا پاک پیغمبر آدھا ہے لا نوزی سنان علیکہ
کما اسنید علا نفسک اللہ ساری رات میں تیری عبادت کریندہ کریندہ میں اربان دی طاقت کوئی نہیں لیٹن دی طاقت کوئی نہیں چورن دی طاقت ہی کوئی نہیں مسلح خون نال رنگی گیا ہے اللہ تیرے نال دا میں ملتا کوئی نہیں ساری رات تیرے سارے مارے ہم تو جواب بھی کوئی نہیں دیتا تو تیرے بغیر میں کہنے سلے نہ کوئی نہیں رات سب گئی بلا بلا کے ساری رات تے سنے دا رہا تو جواب کوئی نہیں دیتا لا موسی سنان علیگا انت کما اسنہی تالا نفسک رات دھم گئی گلا بلا کے اوٹ سک گئے الا الا کے سونا بولے آتا وقت نہیں کوئی نہیں ہے کہ جات مارس کیا بولو کہو بولے آتا وقت نہیں کوئی نہیں تو بولے آئی نہیں میں وقت نہیں تیرا دروازہ چھوڑے آئی کوئی نہیں تو جتنی تاری دے بڑی آئی دے لائے اسان اس کے بعد تیرے اور لفظہ کوئی نہیں مکدی چکدی کر لئی اللہ لا نوسی سنا انا لئی گا انتا کما اس میں تلا نہ لئی جی میں تو اپنی تاریف آف کر سکتا ہے اج میں محمد تیری تاریف نہیں کر سکتا اللہ فرماتا ہے چھیکر بھی کھائیے میرے محمد صلی اللہ علیہ وسلم چھیکر بھی کھائیے آج چھوٹا جا کوئی ملونتا ہوئے نہ تقریر کرے تقریر کے بعد لوگ تو پوچھنا بیٹھا ہوں نہ بس سوڑا پھٹیاں پھنیاں مٹھے نہ آئے دو اتنی ان حال میں جا اپنے آپ میں جا ہاں آج تھکی یہ گل دے رہی ہے اللہ تعالیٰ سرور جتنا گلہ ہوندہ ہے اتنا اللہ کے روندہ ہے اللہ میں تیری تعریف ہوں نہیں کر سکے اللہ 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 فرماتا میرے دربار کا قانون ہے جیوے آپ نے آجزیت بندہ سو دے سی میں انہیں تمہیں مطلب کہ آرشے بندہ ہوتے ہیں اے مقام تے تقدس نصیب ہویا تا ایک محمد رسول اللہ نو اور اتنا مقام کہو نصیب نہیں ہو سکے کہا اللہ کے پاک پر عمر فرما دیا علی جز و فخری عجز ہو بنا میرا ناز لوکا کے تور بد دن آکر بین دن مگر میں محمد جتنا عاجزی کراں میرے دل سکون اتنا زیادہ الفقر و فخری العجز و فخری چودہ چودہ دہاڑے تھوڑی بھوکھا رہ کے اپنے اللہ دی یاد کرنا میں محمد ناز آج سیدھے نال زندگی گزارنا تلے فیت کے ٹورنا میں محمد ناز قرآن مقدس دے پیچھے چلنا میں محمد دی بھوک تے دکھ دا علاج میرا آج والی راتی اللہ پاک دے دربار چ پہنچنا میں محمد دا رواج ساری کائنات چ اپنی سنت نو پھیلاونا میں محمد دا راج اللہ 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 دی اللہ پاک دی دتی ہوئی اس تقویت والی نبوت دی مشین نو اپنے دل چ ہمیشہ چلاونا اے میں محمد دا مزاج اللہ دے پاک پر عمر نو جدا اللہ نے تقدس دی گل فرماندا ہے تو رج کے تعریفاں میریاں کر تے میں وی رج کے تیری تعریفاں کراں زمین دے تو میری شکایت نہ برداشت کر میں عرش کریم تے تیری شکایت برداشت نعرہ تکبیر اللہ